بسم اللہ الرحمن الرحیم محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا صدق اللہ مولانا العظیم الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ آج آپ کے سامنے صحابہ کرام علیہم رضوان کی عظمت و شان کے حوالے سے چند باتیں اس نیت کے ساتھ عرض کرتا ہوں کہ اللہ رب العزت ہمیں صحابہ کرام علیہم رضوان کی سیرت کو سمجھنے کے بعد اس پر عمل پیرا ہونے کی توفیق عطا فرمائے۔ سب سے پہلے یہ سمجھنا ضروری ہے کہ صحابی کسے کہتے ہیں۔ صحابی اس بندے نوادن جس بندے اپنے سر دی اکھاں نال کائنات دے سردار دا چہرہ تکیا ہوئے اس بندے نو صحابی آندے نے، یعنی اس حالت دے اندر حالت ایمان دے اندر پھر او دا وصال ہویا ہوئے اونوں صحابی آندے نے۔ احادیث رسول صلی اللہ علیہ وسلم دے اندر بھی ڈھیر ساری فضیلت صحابہ کرام دی آندی ہے، اور محدثین نے صحابہ دی عظمت دے بارے باقاعدہ کتاباں دے اندر پورے باباں نو ذکر کیتا۔ ڈھیر ساری حدیثاں دے وچوں ایک حدیث پاک تواڈے سامنے رکھنا۔ مفہوم حدیث نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرے صحابہ دے بارے آپس دے اندر کوئی گل بات نہ کرو، کہ جس شخصیات نو اللہ رب العزت نے دنیا دے اندر جنت دی ضمانت دتی، پھر اساں 1450 سال بعد آ کے کدی حضرت ابو بکر دے بارے بولیے، کدی عمر فاروق، عثمان غنی، علی المرتضی شیر خدا، دیگر صحابہ کرام انہاں دی عظمت تے گل کریے، ساڈے واسطے مناسب ہی نہیں اور جائز بھی نہیں۔ سانو صحابہ دے بارے کف لسان دا حکم ہے کہ اپنی زبان نو روک کے رکھو، کیونکہ او مقدس شخصیات نے کہ جنہ دی عظمت دا ترانہ خود قرآن نے بھی بیان فرمایا اور خود کائنات دے سردار نے بھی بیان فرمایا۔ اور قرآن مجید دی آیت کریمہ دوسرے نمبر تے فرمایا رضی اللہ عنہ و رضوا عنہ، کہ اللہ انہاں تے راضی ہے، او اللہ تے راضی نے، یعنی جے تے اللہ خود راضی ہو جاوے تے 1450 سال بعد سانو انہاں دی زندگی دا کسے قسم دا کوئی فیصلہ کرن دی ضرورت نہیں ہے۔ کیوں؟ کیونکہ اساں انہاں نو اپنا لیڈر سمجھ کے زندگی گزارنی ہے۔ ابو بکر و عمر و عثمان و علی، حسن و حسین، دیگر صحابہ کرام ساڈی اکھاں دے تارے، سارے ساڈے سر دے تاج، ساریاں دی زندگی اعلیٰ، ساریاں دی زندگی اکمل، اور اللہ نے اپنے صحابہ نو بڑا سونا ہی پیدا فرمایا۔ اور مفہوم حدیث ہے، حضور فرمایا کہ صحابہ تاریاں دی طرح نے، تاریاں دی مانند نے، انہاں دے وچوں جیڑے صحابی نو بھی چنو او دی اطاعت کرو، کسے تے کسے قسم دا کوئی گلا نہ کرو۔ لیکن دور حاضر دے اندر اور اس پر فتن دور دے اندر صحابہ کرام علیہم رضوان دے بارے زبان درازی کرن والے بہت سارے جوہلا موجود ہیں۔ اس لیے سانو ضروری ہے کہ اساں بچے دی پیدائش تو لے کے او دی انتہا تک انہاں دے کناں وچ یہ گل پائیے کہ بچہ ابو بکر و عمر و عثمان و علی دی زندگی دا مطالعہ کر کے اپنی زندگی گزاری، کدی بھی انہاں دے بارے زبان درازی نہ کرے۔ کیوں؟ کیونکہ اللہ نے سارے نو سونا آلہ پیدا فرمایا ہے۔ اس لیے اللہ دا قرآن فرما رہے اے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ رضوانا۔
میرے نبی دے پیارے غلاموں، اللہ نے اپنے پیارے صحابہ دی عظمت و شان نو بیان کردیاں ہویا قرآن دے اندر میسج فرمایا۔ اللہ فرما رہے محمد اللہ دے رسول نے والذین معہ، اور او لوگ جڑے او دے نال نے، ابو بکر عمر عثمان علی دی صورت اندر اس بندے دے نال، پھر تواڈا حق بندا ہے کہ اساں انہاں دے بارے زبان درازی نہ کریے، اساں انہاں دے بارے جناب اپنی زبان نو کھولیے نہ، بلکہ صحابہ دے بارے ترانے پڑھیے۔ صحابہ وہ صحابہ جن کی ہر صبح عید ہوتی تھی، خدا کا قرب تھا حاصل، نبی کی دید ہوتی تھی۔